حضرت عمر رضی اللہ عنہ دور خلافت کافراں دے نال جنگ ہو رہی ہے. روم دے بادشاہ نے اپنے پادریاں کو پوچھا مسلمانوں کو اللہ تعالیٰ فتح دے رہے ہیں. مسلمان جدھر بھی جاتے ہیں اللہ فتح دے رہے ہیں. جدھر بھی منہ کرتے ہیں کافراں دے ڈھیر لگے جا رہے ہیں اور اللہ تعالیٰ مسلمانوں کو فتح دے نال نواز دیا ہے. روم دے بادشاہ نے اپنے پادریاں کو بلا کے کہنے لگیا مسلمان جدھر بھی جاتے ہیں سارے ملک فتح کیتے جا رہے ہیں اور سارے کو روس بھی چلا گیا, روم بھی جا رہے ہیں, فارس بھی جا رہے ہیں, سارے ہتھوں نکلے جا رہے ہیں. لہذا سانو اجازت دیو. کون پوچھ رہا ہے؟ مکہ دا بادشاہ پوچھ رہا ہے. پوچھ کینوں رہا ہے؟ اپنے پادری کو پوچھ رہا ہے. کہندا ہے کہ سانو اجازت دیو اسی اپنی جوان بچیاں سجا کے انہاں دی فوج وچ بھیجیے. جس اگر انہاں دے وچوں کسے ایک نے بھی گناہ کر لیا اور جڑا بری نظر ایک عورت نوں بھی دیکھ لیا تے انہاں تے اللہ دا عذاب آ جائے گا اور ایک فتح حاصل نہیں کر سکن گے. اے سازش دا فوج دے کمانڈر نوں بھی پتہ چلیا. فوج دے کمانڈر نے خط لکھیا حضرت عمر رضی اللہ عنہ ول, اے امیر المومنین مسلماناں دے خلاف ایک سازش ہون لگی ہے اور مینوں کی کرنا چاہیے, میں کس طرح مسلماناں نوں بچا سکنا. حضرت عمر رضی اللہ عنہ نے بعد اس خط لکھیا فوج دے کمانڈر نوں, فرمایا انہاں دے اندر انہاں نوں سورہ نور دی آیت سناؤ. اس فوج کے کمانڈر نے کوئی 3 مہینے دا اجتماع نہیں کیتا. فوج کے کمانڈر نے 3 دنوں کی کانفرنس نہیں کی اور 10 دنوں دا بڑا جلسہ نہیں کیتا, بلکہ کی کیتا ہے صرف فوج نو بلایا ہے اکٹھا کر کے بلند آواز نال سورہ نور دی کو آیت پڑھی گئی. سورہ نور دی کو آیت پڑھی ہے جس نے رب العالمین نے نزلہ زکام دا حکم دیتا ہے اور آیت سنا کے تے فوج نو اللہ دے حوالے کر کے انہاں نے ڈیوٹی تے چھڑ دیتا ہے. روم دے بادشاہ نے اپنی قوم نو اعلان کیتا ہے تواڈے وچوں کیڑا کیڑا ہے جڑا اپنی لڑکیاں ایتھے پیش کرے گا, قربانی دے گا. لوگاں نے جوان لڑکیاں یہودیاں نے عیسائیاں نے اپنی جوان لڑکیاں سجا کے مسلماناں دی فوج دے رستے تے کھڑیاں کیتیاں, فوج ول بھیجیاں. لیکن اے اج دے فوجی نہیں سن میرے کریم آقا دی تربیت یافتہ سن. اے 15 صدی دے فوجی نہیں سن, اے حضور صلی اللہ علیہ وسلم دے نزد نبوت دے فیض پان و فیض یافتہ سن. حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے تربیت پان والے سن. جوان لڑکیاں سجا کے فوج کے سامنے کھڑیاں کیتیاں گئیاں. کمانڈر نے حکم دیتا گزر جاؤ. کسے ایک صحابی دی نظر نہیں اٹھی, کسے ایک فوجی دی نظر نہیں اٹھی. نظریں جھکا کے گزر گئے. انہاں دے پادری بادشاہ چھتا تے کھڑے ہو کے اے منظر دیکھ رہے سن. پادری جس وقت فوج دا گزر ہویا, پادری نے تھلے کھڑے ہو کے تھلے آ کے اپنی قوم نوں بلا کے اعلان کیتا, او عیسائیو جنہاں دیاں نظراں نوجوان لڑکیاں ویکھ کے بھی نہ اٹھن تے حیا دے نال جھک جاؤ, اس قوم دے نال تسی مقابلہ نہیں کر سکتے جدھر بھی منہ کر کے اللہ انہاں نوں فتح دے دے. آج مسلمان ذلیل کیوں ہو رہا ہے؟ ذلت کیوں ہے؟ مسلمان دے گھر دے اندر عورتاں نچ رہیاں نے, مسلماناں دے ڈیریاں دے اندر عورتاں نچ رہیاں نے, مسلماناں دیاں شادیاں تے عورتاں ڈانس ہو رہا ہے اور کوئی گھر محفوظ نہیں, بلکہ ہن تے مسلماناں دیاں جیباں دے اندر بھی عورتاں نچ